شے وہ نہیں جو تجھ پہ عیاں نہیں۔ اعلیٰ حضرت امام اہل سنت فرماتے ہیں میرا نبی ہوئے جدہ سرے عرش پر ہے تیری گزر، میرا نبی رب دے عرش تے گزردا ہے، رب دے عرش تے چلدا ہے۔ فرمایا دل فرش پر ہے تیری نظر، میرا نبی ہوئے جدی نظر ہر غلام دے دل اتے آ۔ نبیاں دے سلطان دی نظر ہر غلام دے، ڈٹ کے آواز آئے، ہر غلام دے، ہر غلام مصطفیٰ دے دل اتے امام الانبیاء دی نظر ہے۔ فرمایا ملکوت و ملک میں کوئی شے، یہ کائنات جڑی رب نے بنائی ہے نا، یہ دے وچ کوئی شے ہے ہی نہیں ہو جو تجھ پہ عیاں نہیں۔ سونیا جڑی تیری بارگاہ دے وچ عیاں نہ ہوئے، مدینے دے الاڑیا جیڑی چیز دا تینوں پتہ نہ ہوئے کائنات چو چیز ہے ہی کوئی نہیں۔ رب کائنات نے پوری کائنات نو بنایا ہے نا تے ساری کائنات رسول اللہ دے سامنے، بلکہ ایک حدیث ہے تو تاکہ سرکار فرما دینے انی ارا ما لا ترون واسمع ما لا تسمعون، فرمایا جو میں ویکھنا ہو تسی نہیں ویکھ دے، جو میں سننا ہو تسی نہیں سن دے۔ یہ تے اتاں دی گل ہے نا، بخاری دے اندر حدیث ہے، رسول اللہ علیہ السلام بیمار صحابی دا پتہ لین جا رہے ہیں، سرکار پہ جان صحابہ نال نے، میرے نبی مصطفیٰ جان رحمت دی سواری نہ قبراں آئیاں تے قبراں دے قریب رک گئی، سواری رک گئی، سرکار مدینہ امام الانبیاء علیہ السلام دے صحابہ بھی ٹھہر گئے، سارے رک گئے، تے رسول کریم علیہ السلام نے فرمایا صحابہ جی آقا مدینے دے الاڑیا فدا کا امی وہابی، سونیا میرے ساڈے ماپے تہاڈی قدمہ تو قربان جان، حکم ہوئے مدینے دے الاڑیا۔ نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا جاؤ صحابہ 2 سبز ٹہنیاں لے کے آؤ یا 1 ٹہنی لے کے آؤ، فرمایا سبز ٹہنی لے آؤ، سبز ٹہنی لے آندی گئی۔ رسول کریم علیہ السلام نے اپنے ید اللہ والے گورے گورے ہتھاں نال نہ وہ ٹہنی نو 2 حصے کیتا، ایک اس قبر تے رکھی ایک اس قبر تے رکھی، صحابہ ہاتھ بنے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم مدینے دے لاڑیا یہ دی وضاحت فرما دیو، کملی والے آئے تساں اس مقام تے ٹھہرے ہو، پھر شاخ منگوائی 2 حصے کر کے ایک ادھر رکھ دیتی ایک ادھر رکھ دیتی، یہ دی کی حکمت ہے کی وجہ ہے؟ مسئلہ سمجھ نہیں آیا۔ قول انظرنا یا رسول اللہ، سونیا نظر کرم فرما مدینے دے الاڑیا، یہ دی وضاحت کر دے۔ آؤ مسلمان بھائیو، امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا اے میرے غلاموں انہاں قبراں والیاں نو عذاب ہو رہا ہے۔ کیا اسی قبراں تے جانے ہیں سانو پتہ ہے ثواب ہو رہا ہے یا عذاب ہو رہا ہے؟ قبراں چ کی کفیت ہے کیڑی حالت وچ؟ سرکار نے فرمایا 2 خاصیتاں نے قبر دیاں، یا قبر جنت دے باغاں چوں باغ ہے یا جہنم دے گڑھیاں چوں، بولو جہنم دے گڑھیاں چوں۔ فرمایا 2 ہی چیزاں نے، 2 چوں ایک ہے وے، یا جنت دے باغاں چوں باغ یا جہنم دے گڑھیاں چوں گڑھا۔ لیکن تیری تے میری آنکھے مدینے دے سلطان دی آنکھ دا کمال ہے۔ فرمایا نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے اے میرے صحابہ انہاں قبراں والیاں نو عذاب پہ آندا سی، نال ہی نبیاں دے سلطان امام الانبیاء نے فرمایا عذاب بھی کسے وڈے گناہ دی وجہ تو نہیں بلکہ چھوٹے گناہ دی وجہ نال ہو رہے آوے۔ پتا چلیا اے کدوں دے او بندے موئے نے، کدوں دے قبراں وچ نپے نے دبے نے، کدوں دے انہاں نو قبراں دی مٹی دے تھلے رکھے آگے آوے۔ اج نبیاں دا سلطان مدینے دا تاجدار مہربان بن کے اتھوں گزر رہے آوے، جدو امام الانبیاء دی نظر پئی نہ کہ میرے نبی نے انہاں دا عذاب ہوندا ویکھے آوے، نہیں صرف عذاب ہوندا ہی نہیں ویکھے آ، میرے نبی نے مہربانی بھی انہاں تے فرمائیے، عذاب ہوندا ہی نہیں ویکھے آ، بلکہ مدینے دے سلطان نو اے بھی پتا ہے اے کیڑے گناہاں دی وجہ نال انہاں نو عذاب پیا ہوندا ہے۔ کدوں نہ عمل کیتے، کدوں نہ گناہ کیتے، دنیا تے رہ کے انہاں کولوں کی کچھ ہویا، سرکار سب کچھ بیان پہ کر دینے، اجے پلیکھے چ پیا نہیں نبی جاندا کچھ نہیں۔ میں کہ یاد رکھ میرا نبی تے ہوئے جنوں اللہ نے سارے علم عطا فرمائے، تے میرا نبی تے ہوئے اللہ فرماندا ہے الرحمن علم القرآن۔ آج کسی مولوی نو آکھو نا بھی تیرے کول علم نہیں، خدا دی قسم خورو کٹ کٹ مرا پولا کر دیندا ہے۔
ہے میرے کو فلانی ڈگری فلانی سند ہے میرے کو پرمانا ہے میرے کو وے میرے کو سند ہے میں ایتھوں فاضل ہاں ایتھوں فاضل ہاں میں اس طرف دے وچوں جناب علم حاصل کیتا اس مفتی دے قدماں وچ بیٹھ کے پڑھیا اس پروفیسر کول پڑھیا ایتھوں ڈگری لئی میں کہا تیریاں ڈگریاں ایک پاسے تو اینی گل سننا برداشت نہیں کردا تے کدے بارے گلاں کرنا ہے جاندا کچھ نہیں او تے ہوئے جنوں رب نے پڑھا کے کلیا ہے الرحمن علم القرآن جڑا رب کول پڑھ کے آوے جنوں رب کائنات پڑھا کے بھیجے جنوں رحمان پڑھا کے بھیجے اس محبوب دے بارے نہ مسلمان بھائیو ساڈا اے عقیدہ نہیں میں عرض کر رہا ہوں میرے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے صرف ہی نہیں فرمایا چھوٹے گناہ دی وجہ دے نالے نہ امام الانبیاء کریم آقا علیہ السلام نے دسیا فرمایا اے قبر والا او وے جڑا قبر والا اپنے جناب جس ویلے پیشاب کردا سی نہ بدن نو بچاندا سی نہ چھٹیاں تو اپنے لباس نو بچاندا سی اینو اس وجہ نال عذاب پیا ہوندا وے اے مدینے دے لاڑیا اس قبر والے نو کیوں عذاب ہو رہا وے فرمایا اینو اس واسطے عذاب پیا ہوندا اے اے پھٹیاں تے بیٹھ کے دکاناں تے بیٹھ کے یاراں بیلیاں دے اندر بیٹھ کے چگلیاں کردا سی غیبتاں کردا سی مسلماناں دے خلاف گلاں باتاں کردا سی اس واسطے اینو عذاب ہو رہا وے پتہ چلیا آمنہ دا لال قبراں وچ پیا ہویا بندیاں دے زندگی دے اعمال وی جاندا اے میرا نبی تے سب کچھ جاندا ہے کیونکہ نبی دا معنی ہے یا غیب دی خبر والا بولو غیب دی آکھو ذرا غیب دی خبر والا میرا نبی غیب دی خبر والا ہے آؤ مسلمان بھائیو مدینے دے سلطان نبیاں دے تاجدار امام الانبیاء دی بارگاہ چ یا سیدی یا رسول اللہ مازاغ دے کاجل والیا سونیا اے جڑی ٹہنی توڑ کے دو حصے کر کے قبر تے رکھی جے سونا ایک اس واسطے رکھی ہے امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا میرے صحابہ اے جد تک ٹہنیاں سبز رہن گیا اے دے پتے ہرے رہن گے جدو تک سر سبز شاد و آباد رہن گیا ہر سبز شے اللہ دی تسبیح پڑھ دیئے اللہ دا ذکر کر دیئے تے جدو تک پتے قبران تے رب دی تسبیح بیان کرن گے قبران والیاں دا عذاب چکیا روے گا میرے نبی مصطفیٰ جان رحمت نے قبران والیاں نو نفع بھی دیتا صرف گل ہی نہیں کیتی سرکار نے نفع بھی عطا فرمایا قبراں دے اتے پتے رہن گے قبر والے نو نفع ہوئے گا عذاب چکیا جائے کڈا وڈا نفع ہے بولو ہے کہ نہیں عذاب قبر دا چکیا جائے تے نفع ہے یا نہیں پتا چلیا میرا نبی نفع بخشے تے یاد رکھو ایتھے ایک نقطہ پیش کردہ جاواں جے پتا پڑے پتا قبر تے پڑے سبز پتا پڑے قبر تے کھجور دی ٹہنی دا پتا قبر تے تسبیح اللہ دی پڑے قبر والے نو نفع پہنچ دائے قبر والے نو نفع مل دائے قبر والے دے عذاب وچ کمی ہوندی ہے جے پتا پڑے تے قبر والے نو انعام پیا مل دائے جدا پتر قرآن پڑھے اوندا کی مقام ہوئے جدا پتر پڑھ کے قرآن بخشے ماپیاں نو یہ تے پتہ ہے نا ذکر کردا ہے تے قبر والے نو نفع ہو رہا ہے تے جدا پتر ذکر کر کے آکھے یا اللہ اے دا ثواب میرے ابے دی روح نو پہنچا اے دا ثواب میری ماں دی روح نو پہنچا اس ماپیاں دا کی مقام ہوئے گا انہاں دی قبراں دا کی حال ہوئے گا تے ساڈا تے ایمان ہے تائیں اسی کہنے ہیں دلوں کے ارادے تمہاری نظر میں یا سیدی یا رسول اللہ دلوں کے ارادے تمہاری نظر میں دلوں کے ارادے تمہاری نظر میں نہیں تم سے کچھ بھی
چھپایا حبیبی نہیں تم سے کچھ بھی چھپایا حبیبی کرم یا حبیبی کرم یا میرے نبی مصطفیٰ جان رحمت دی اک تو کوئی شے چھپی نہیں. اللہ اکبر. فتح مکہ ہویا نا, فتح مکہ تو بعد فتح مکہ ہویا تو سرکار نے فرمایا بلال جی آقا, فرمایا چڑھنا کعبے دی چھت تے اذان پڑھ. ویخ نبی دے نوکران بلال تے چڑھ کے چھت تے آئے یا کیا ہونا ہے نا, مدینے دے لاڑیا تیری غلامی کرن دا سواد ہی اج آئے. کعبہ تھلے آ بلال اتے آ, ویخ مصطفیٰ دے غلامہ دے نخرے. جناب بلال حبشی او ویکھو جدے سید طواف کرن, جدا نبی طواف کرن, جدا ولی طواف کرن, غوث کتب ابدال طواف کرن, عام خاص جس گھر دا طواف کرن تے اونا طواف کرن والے نو. ایتھے میں بات عرض کر جاواں, حدیث پاک وچ میں پڑھیا ہے 120 رحمتاں کعبے تے ہر روز اتردیاں. کنیاں بولو ذرا اللہ انہاں نو 120 دیاں 20 نصیب فرمائے جڑا اونچی بولے. کنیاں رحمتاں 120 رحمتاں کعبے تے ہر روز اتردیاں نے. پاک مصطفیٰ جان رحمت نے فرمایا تے انہاں وچوں 40 رحمتاں اللہ انہاں نو عطا کردا ہے جڑے اس گھر دا طواف کردے. کعبے دا طواف کرن والے نو 40 رحمتاں اللہ عطا کردا ہے تے 40 رحمتاں انہاں نو جڑے اس گھر وچ نماز ادا کردے نے, یعنی کعبہ شریف دے حرم کعبہ چ نماز جڑے پڑھدے نے. تے 40 رحمتاں اللہ انہاں نو دیندا ہے جڑے کچھ بھی نہ کرن کعبے نو ویکھدے ہی رہن, صرف کعبے دی زیارت کردے رہن. وہ جڑے کعبے تے 120 رحمتاں اترن, کعبے تے 120 رحمتاں اترن, او کعبہ اج بلال کعبے دی چھت دے اوتے کھڑے نے. سرکار نے فرمایا بلال پڑھنا اذان. حضرت بلال حبشی نے اذان پڑھی. اللہ اکبر. اذان جڑے لے پڑھی نا تے حرم کعبہ دے ایک نکر چی نا بیٹھے سن ترائے بندے, 3 بندے بیٹھے. ایک دا نام سی عطاب بن اسید, یہ بعد چ بڑے سرکار دے پیارے صحابی بنے نے. انہاں نو سرکار نے مکے دی امامت عطا فرمائی سی. عطاب بن اسید اے بیٹھے نے, ایک حارث بن ہشام بیٹھا ہے تے ایک بیٹھا ہے نال ابو سفیان. یہ تینے یہ کلمہ نہیں سی سرکار دا پڑھیا, تینے بیٹھے تے گلاں آپس پہ کرن. اذان سنی نا مسلمان, کفر تے پھر کمبدا ہے نا, اسلام تو کفر ڈردا ہے کمبدا ہے. تے حضرت بلال پاک نے جدو اذان پڑھی تے اے آپس گلاں پہ کرن. آکھن عطاب بن اسید بولیا, کہندا یار چنگا ہویا میرا پیو پہلا ہی مر گیا ہے, فتح مکہ تو پہلا میرے باپ دا انتقال ہو گیا, چنگا ہویا ہے. اج جے او بلال دی اذان سندا نا تے او دے دل تے بڑا بھڑا اے وقت گزرنا سی, اونوں برداشت نہیں سی ہونا. بہتر ہویا کہ اللہ پاک نے پہلا کرم کیتا ہے, اونوں موت عطا کر دیتی. حارث بولے, حارث آکھن لگے میں تے بھئی اے ویکھنا پیا جے او نبی حق تے آنا تے میں انہاں دا کلمہ پڑھ لواں. ابو سفیان علیہ دوواں منہ کیتا تے ابو سفیان آندا میں کوئی گل نہیں کرنی. تو کیوں نہیں کرنی؟ ابو سفیان بولیا میں اس واسطے گل نہیں کرنی, ایک کینکریاں بھی انہوں دس دیندیاں نے, ایک کینکریاں بھی انہوں بول کے دس دیاں نے فلانے آ گل کیتی یا فلانے آ کیتی یا. ابو سفیان نے آکھی اس واسطے میں گل نہیں کرنی. ادھروں امام الانبیاء تیرے تے میرے نبی مصطفیٰ جان رحمت تشریف لے آئے نے, مدینے دے تاجدار تشریف لے آئے, خدا دی خدائی دا بادشاہ تشریف لے آئے. آقا امام الانبیاء تیری تے میری جان دا مالک نبی آیا. آ کے سرکار نے فرمایا, او فرمایا ترائے بندے بیٹھے ہو, تسی دسو کی پہ کر دے ہو, کی گلاں پہ کر دے ہو. اے تساں دسنا ہے کہ اللہ دا رسول تانوں آپ دسے. جدوں نہ سنیا نا سرکار نے فرمایا میں دساں گے تسی دس دے ہو. گردناں جھکا لیاں, عطاب بن اسید بھی گردن جھکا لی, حارث بن ہشام بھی, ابو سفیان دل چ سوچ دے نے آندے نے میں تے اگے آنا پیا سا, میں تے ڈرنا گل ہی نہیں کردا, اینوں کینکریاں بھی دس دیندیاں فلانے آ کے, میں تے اسے آستے گل ہی کوئی نہیں کیتی. اے نبی پاک امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا عطاب
बिन उसी तू आ गल कीती है, हारिस बिन हशाम तू ए गल कीती है, अबू सुफियान तू ए गल कीती है। ये दोनों उठे, हथ हजूर दे चुमे, सरकार दे कदमां नू चुम के आंदे ने, वदुहा दे चेहरे वालिया, वलैल दियां जुल्फां वालिया, सोनिया हथ गा करके कलमा पढ़ाओ ना। मदीने दे लाड़िया, साडे कोल कोई चौथा बंदा बैठा होंदा, होर कोई बैठा होंदा, असी मन जांदे। इन्होंने जाके तुहानू इतला दी है, जाके दसे आवे। मदीने दे लाड़िया, साडे कोल होर कोई भी नहीं, असी उठे भी इथों नहीं, इत्थे ही गल करके बैठे आ। मदीने दे लाड़िया, जे तुसी ए जानदे हो ते फिर ओ जड़ा रब दे मुतल्लक जानदे हो भी हक ही जानदे। रब दे मुतल्लक खबर देंदे हो, हक दी खबर देंदे हो। सोने कलमा पढ़ाओ। अताब बिन उसीद ने कलमा पढ़िया, सिहाबी सरकार दे बन गए। हजरत जनाबे हारिस बिन हशाम ने कलमा पढ़िया, हजूर दे गुलाम बन गए। ते गुलामे मुस्तफा बन के की आंदे ने, वदुहा दे चेहरे वालिया, कुफर नू गोली मारो। मदीने दी लाड़िया, इस कुफर ने सानू किसे पासे जोगा नहीं रहन दिता सी, पर अज तेरे गुलाम बने ते पता लग गया वे, अज गुलामे नबी बने आ, अज निस्बत मिल गई है। तू दिलां दे हालात भी जानना है, दिलां दियां गल्लां भी सोने तू जानना वे। ते मदीने दे लाड़िया, अज साडा ईमान हो गया, तू है साडा चैन ते करार सोने, तू है साडा चैन ते करार। सारा पढ़ना भी, तू है साडा चैन ते, अन्नबी औला बिल मुमिनीन, अल्लाह फरमाता है मेरा नबी मोमनो तुहाडियां जानां तो भी ज्यादा करीब है। जेड़ा जेड़ा मेरे नबी नू जान तो बहुता करीब मनदा है, बीमार नू बुजुर्ग नू माफी। दूजे जरा मिल के पढ़ लो, तू है साडा चैन ते। ये दरो दीवार क़यामत नू गवाही देन सोने आंदे सन, तू है साडा चैन ते करार। या अल्लाह जड़ा पढ़े जदों दुनिया तो जान लगे, ईमान दी सलामती दे देवी, तू है साडा चैन ते करार सोने, तू है साडा चैन। जड़ा ना पढ़ते नहीं, राती मैं सफर भी वावा डाढ़ा किया, 2 जगह तकरीर करके 3 बज के 10-15 मिनट ते घर पहुंचया, ते सुता भी नहीं, पढ़ता रहा वहाँ। अज का मौजू अज ही तैयार किया है, तो इस दे बावजूद अजे भी पढ़ रहा वहाँ अलहमदुलिल्लाह। तो पढ़द्या बंदा बोलिया कुछ भी नहीं होंदा, सवाब ही होंदा है। नबी पाक की शान च बोलिया जाए तो सवाब होंदा है, ते मूँह चंगा लगता है रब रसूल नू, जबान वो सोहनी लगती है अल्लाह रसूल की बारगाह च जिहड़ी मुस्तफा दे गुण गाए। ते असीं नाद करने आ जिहड़ा पसीना चलता है ना मुस्तफा का जिक्र करन लगे, इहदा हिसाब किताब कोई नहीं होना रब दे दरबार में। ये निकलिया मुस्तफा जाने रहमत दे जिक्र दे जोर विच, तू है साडा चैन ते करार। हाँ हाँ, तू है साडा चैन ते करार सोने, तू है मेरा चैन ते, ए चैन ते करार सोने, तू है मेरा चैन ते करार सोने, तेरे नाल वसदी बहार सोने, तू है मेरा चैन ते करार, तेरे नाल वसदी बहार सोने। नाल ही सिहाबी बोल के आखदे ने, वदुहा दे चेहरे वालिया, वलैल दियां जुल्फां वालिया, महाजाग दे काजल वालिया, सोने तेरी अख किड्डी बा कमाल है, तेरे हाथ किड्डे बा कमाल ने। मदीने दे लाड़िया तेरी समात को कुर्बान जाइए, तेरे इलम तो सदके जाइए। नाल ही आंदे ने, भला होवे आका तेरी सोनी सोनी अख दा। सियाबी यही गल करते ने, वदुहा दे चेहरे वालिया, तेरी अख दा इशारा साडी जिंदगी बना गया।
ایتھے اوتھے تیرا اشارہ کم آ گیا تیری اکھ دا اشارہ ساڈی زندگی بنا گیا ایتھے اوتھے تیرا اشارہ کم آ گیا جیوے جیوے سونا تیری اکھ دا خمار سونیا جیوے شالا تیری اکھ دا خمار سونیا تیرے نال وسدی بہار سونیا اچھا ہن ایمان نال دسو جے کوئی نہ صحابہ نو پوچھے نبی پاک غیب دی خبر دیندے نے کہ نہیں صحابی کی آکھن گے صحابی آکھن گے خبردار اساں تے کلمہ ہی علم غیب ویکھ کے پڑھیا ہے اساں تے کلمہ ہی سونے دے غیب دی خبر ویکھ کے پڑھیا نا اور بندہ ہے ہی کول کوئی نہیں سی اسی گلاں آپس پہ کرنے سونے نبی آ کے دسیا سانو تساں اے عطا بن اسید تو اے گل کیتی حارث بن حشام تو اے گل کیتی اے ابو سفیان تو آنا ہے کینکریاں بھی انہوں دس دین گیاں کیوں پتھران نو کلمے او پتھران نو کلمے پڑا جان دائے او پتھران نو کلمے پڑا او پتھران نو کلمے پڑا جان دائے او سکیاں کھجوراں اگا جان دائے او سکیاں کھجوراں اگا دائے ون بولیاں نو بولا جان دائے